کہ نہیں، بندے قابو آ جاؤ، پیریڈ پورا پڑھان دیا جے۔ بھائی سوہنیا، فقیر عرض کرنا چاہندا ہے آپ دی خدمت وچ، جو بھی صاحب عقل بندہ ہے، اوہنوں میری طرفوں دعوت ہے کہ میری گل تے غور کرے۔ دین رسول اللہ دا مکمل کدوں ہویا؟ او کیہڑا لمحہ ہا جدوں دین مکمل ہویا؟ تھوڑا جیہا تہاڈی میں مدد کرنا سوال دا جواب ڈھونڈن واسطے، تھوڑا جاگو نا اک وار۔ حضور دین مکمل کر کے گئے یا کجھ چھڈ گئے؟ بولو، سارے بولو۔ ایہدا مطلب اے اک گل ثابت ہو گئی، بھئی ہویا حضور دے ہوندیاں مکمل اے۔ کیونکہ نبی دین دسن آئے نیں، ایہہ ہو نہیں سکدا بھئی انہاں پورا دسیا نہ ہووے تے ٹر گئے ہون، کجھ سانوں ہسٹری آلیاں دسنا ہووے۔ 500 سال پچھے تاریخ لکھیتی ہے بھائی۔ جس بندے 500 سال پچھے سن سنا کے تاریخ دیاں گلاں لکھیاں، توں دین اس طبری توں لینا ہے یا دین آمنہ دے لال توں لینا ہے؟ میرے بچے، پنج صدیاں پچھے ابن خلدون تاریخ لکھے، تے توں دین تاریخ توں لینا ہے یا قرآن توں لینا ہے جیہڑا حضور تے آیا ہے؟ میں ساریاں گلاں پیا پچھنا۔ توں تاریخ بلاذری پڑھنی ہے، توں ابن اثیر پڑھنی ہے، توں ابن کثیر پڑھنی ہے، توں مسعودی پڑھنی ہے، توں یعقوبی پڑھنی ہے، توں عاصم کوفی پڑھنی ہے، توں تاریخ توں دین لویں گا یا قرآن تے محمد دے فرمان توں دین لویں گا؟ صلی اللہ علیہ وسلم۔ میرے بچے جان، مسئلے دی سمجھ آئی کہ نہ آئی؟ بھائیا، اللہ دے قرآن وچ اک آیت ہے، یہودی آہندے سن، جے ایہہ آیت ساڈے کول آ جاندی تے اسی عید والا دیہاڑا بنانا اس آیت دے نازل ہون۔ حضور دے پاک دین دی احکام وچ آخری آیت، اس توں بعد احکام دے متعلق کوئی آیت نازل نہیں۔ اللہ فرمائی، مکمل جو ہو۔ عرفات دے میدان وچ اللہ فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اج دے دن اللہ تہاڈا دین مکمل کر دتا۔ بھائی صاحب، جدوں عقل والیاں سمجھنا ہووے، فقیر انہاں نوں گل دس رہیا ہے۔ جس وقت حضور دا وصال ہویا ہے، اس توں پہلاں پہلاں دین مکمل ہے۔ وصال توں پہلاں دین مکمل ہے، لہذا دین سمجھنا ہووے تے وصال توں پہلاں پہلاں سمجھنا ہے، ہیٹھاں نہیں لانا، ہیٹھاں رولا ہے۔ تے ایہہ گل نہ سمجھو تے اگاں نہ جاسی۔ بھائی، دین حضور مکمل کر گئے۔ تے جدوں سرکار دین مکمل کر گئے تے تساں دین لینا ہے تے حضور دی حیاتی چ لو کھاں، ہیٹھاں تسی تاریخ لاندے کیوں؟ جیہڑے ہیٹھاں لتھے نیں رولے نوں پے گئے، جیہڑے تھلے لتھے نیں او رولے چ پے گئے، جیہڑے اس توں پچھاں ٹرے نیں او رولے چ پے گئے، جیہڑے اوتھے کھلو گئے نیں انہاں نوں رولا کوئی نہیں، او بھائی صاحب دین سمجھ گئے۔ کاش میں آپ نوں ایہہ گل سمجھا سکاں، کاش آپ میری یہ بات سمجھ سکیں۔ تاریخ حضور دے وصال توں بعد شروع ہوئی ہے، اس توں پہلاں تاریخ دا نام و نشان کوئی نہیں۔ اچھا، میں سوال کر رہیا، تاریخ کدوں شروع ہوئی ہے؟ بولو، تاریخ کدوں شروع ہوئی ہے؟ شکریہ۔ تے دین مکمل کدوں ہویا ہے؟ ہائے، کاش آپ ایہہ فرق سمجھ لو۔ یعنی ایہہ اجے شدی جمی نہیں تاریخ، تے دین پہلاں دا مکمل ہو گیا۔ تسی ایندے کولوں دین پچھدے کیوں؟ بھلیو، تاریخ توں دین نہ پچھو، دین اللہ دے قرآن توں پچھو تے سوہنے دے پاک فرمان توں پچھو۔ جدوں بندہ تاریخ پچھے ٹریا ہے، او رل گیا ہے، او کھڑی گیا ہے، او بھل گیا ہے، راہ توں ہٹ گیا ہے۔ جیہڑا بندہ قرآن اور حدیث تے عمل کردا ہے بھائی صاحب، او کدی بھلیا نہیں۔ او پاک نبی دے صحابہ دا وی ادب کردا ہووے گا، نبی دے آل دا وی ادب کردا ہووے گا۔ فرق ایہہ ہے، اساں ہسٹری نوں دین سمجھ لیا ہے، اس رمز نوں نہیں سمجھے کہ دین حضور دسن آیا ہے، تاریخ دین نہیں دسنا۔ ہن میری تقریر ہے، تسی گواں گو بن کے بیٹھے رہو تے آکھو بھئی پتہ نہیں او انج آہندے آ، انج آہندے آ۔ میں آہندا پیاں، جیہڑی کوئی گل سنائے، اوہنوں آکھیا کرو، اے دس بھئی، اے تاریخ ہے یا دین ہے؟ توجہ ہے کہ نہ؟ کہ بھائی، اے تاریخ ہے کہ دین ہے؟ جے او آکھے تاریخ ہے تے اوہنوں آکھیں مڑ رہن دے، تے جے دین ہے، اس آکھیا دین ہے تے اوہنوں آکھیا دین ہے، تے مڑ یا قرآن دی آیت پڑھ تے یا نبی پاک دا فرمان پڑھ، دوجی شے تے مڑ او نہیں ہو سکدی جے دین ہے۔ جس دن اہل سنت اتنے باشعور ہو گئے کہ او اے فرق سمجھ لین بھئی قرآن پیا پڑھدا ہے یا نبی دی حدیث پیا پڑھدا ہے، اس ویلے تے جس ویلے تاریخ پیا پڑھدا ہے، اس ویلے دے فرق نوں سمجھ گئے، اودوں تہانوں کسے راہ توں نہیں لینا۔ بھائی صاحب، میں تہانوں قرآن پڑھ کے سنا جاواں، پچھوں کوئی آکھے ساڈی ایم اے دی ہسٹری دی کتاب وچ آ لکھیا ہے، تے تسی او پھد کے بھجی پھردے ہووو، تے میں علاج کی کراں اس گل دا؟ اک جگہ تے میں تہانوں کھلار گیا، بھائی اتھے کھلویا ہے۔ پچھوں کوئی آہندا میں ایم اے دی ہسٹری دی کتاب وچ پڑھیا ہے، او فلانی گل آہندی ہے، بھائی ایم اے دی کتاب وچوں دین لے آئی۔